چھڈ دیو پیکیاں دے گن گانے، گن اوہناں دے گاؤ جیہڑے تہانوں ویاہ کے لے گئے نیں۔ بندہ امیر ہووے، غریب ہووے، گھر اپنا ہووے، کرائے تے ہووے، سکون صرف سوہریاں دے نال ای جے۔ پرانیاں کہاوتاں چوں اک کہاوت سی، اپنا مارے گا تے چھاویں مارے گا، لیکن نہیں، اج کل دے اپنے اوتھے ماردے جتھے پانی وی نہ لبھے۔ پیکا اودوں تک جے جدوں تک ماں پیو زندہ اے، ماں پیو گئے تے پیکا گیا۔ آکڑ کے سوہریاں توں 4 دن پیکیاں گھر جا کے روو گے نا، تے پنجویں دن بھرجائی نے کہنا، جا کے اٹھ کے بھانڈے دھو۔ چنگی بھلی ویاہ چھڈی سی، فیر میرے سر تے آ کے بہہ گئی اے۔ تے بھرا نے اپنا گھر بچان واسطے کہنا، آہو بھلیے لوکے، توں صحیح آہنی اے، ایہہ اپنے لوکے، توں صحیح آہنی اے، ایہہ اپنا گھر چھڈ کے آئی اے، اس واسطے ایہہ غلط ای اے۔ بھاویں گھر اجاڑن چ اسی بھرا دا ہتھ سب توں زیادہ ہووے تے اسی بھرا تے مان کر کے سوہرے چھڈ کے بیٹھی ہووے۔ تے میریو بھینو، سکی کھا لو، رکھی کھا لو، دھپے بہہ جاؤ، اپنا گھر کدی وی نہ چھڈیا۔ اج دور ہووے، اپنا خون سفید ہو گیا تے پرائے اپنے ہو گئے جے۔ کم از کم اوہ احساس کر لین جے ایہہ کسے دی دھی اے۔ چل جے نہ وی کرن تے ایہہ تے دل چ ہوندا ای اے نا کہ ایہہ سوہرے نیں، اوہناں دی برداشت ہو جاندی اے۔ جیہڑیاں عورتاں اج پیکیاں تے مان کر کے بیٹھیاں نیں نا پیکیاں چ، تے اج اوہ وی سن لو، کدی وی نہ تہاڈی عزت۔